الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين میرے مالک ساڈی آج جانا حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما جو تلاوت قرآن پاک ہوئی نعت شریف پڑھی گئی اور علامہ صاحب نے اتنا خوبصورت بیان فرمایا میرے مالک اے تمام حاضری اور جتنی کلام پاک میرے پاس مل ہوئی اے تمام حاضری محفل پاک اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما اس تمام حاضری دا ثواب تاجدار انبیاء حبیب کبریا آقا مولا حضور نبی اکرم نور مجسم شفیع معظم تاجدار انبیاء حبیب کبریا آقا و مولا حضور نبی پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نذرانہ تن نقیدہ تن تحفہ تن پیش کردے ہیں مالک قبول فرما آپ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نال آپ دے والدین ازواج مطہرات اولاد پاک صحابہ اکرام تابعین تبا تابعین تمام شہداء اعظم خصوصاً شہیدان کربلا دی بارگاہ آج جانا ہدیہ پیش کر دیں مالک قبول و منظور فرما حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے بھی مومنین مومنات وصال کر چکے سب دی روان وصال ثواب کر دیں قبول فرما تمام سلاسل دے جتنے بھی بزرگان اس فانی دنیا تو پردہ پوش ہو چکے نے سب دی بارگاہ پیش کر دیں قبول فرما خصوصاً حضور غوث اعظم محبوب سبحانی قطب ربانی شہباز لامکانی الشیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ دی بارگاہ آج جانا ہدیہ پیش کر دیں مالک قبول فرما حضور سخی شاہ سلیمان نوری حضور رحمۃ اللہ علیہ حضور قبلہ مرشد کریم دی بارگاہ آج جانا ہدیہ پیش کر دیں مالک قبول فرما حاضرین محفل دے والدین دے وچوں بزرگاں دے وچوں عزیز و اقارب دے وچوں جو جو وصال کر چکے نے مولا سب دی روان وصال ثواب کر دیں قبول فرما سب دے درجات بلند فرما میرے مولا اس ذکر خیر دی برکت دے صدقے دناگ ساڈے سب دے تمام صغیرہ و کبیرہ گناہ معاف فرما میرے مولا گناہ گار ہاں بدکار ہاں روسیہ ہاں جو کچھ بھی ہاں تیرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ادنا غلام ہاں آپ دے امتی ہاں میرے مالک اس نسبت دا صدقہ ساڈیاں تمام تر خطاواں گناہ غلطیاں معاف فرما نیک اعمال کرن دی توفیق عطا فرما شیطان دے شر تو محفوظ فرما پنجگانہ نماز باجماعت قائم کرن دی توفیق عطا فرما میرے مولا ساڈے دلاں نوں نور مصطفیٰ دے نال منور فرما میرے مالک ساڈے دلاں نوں دنیا دے اندھیریاں تو نجات عطا فرما اپنی محبت دی روشنی دے نال منور فرما مالک ہتھاں دے کشکول بنا کے تیری بارگاہ چ حاضر ہاں مالک انہاں کشکولاں نوں اپنی رحمت دے نال بھرپور فرما عظمت مصطفیٰ دے صدقے دے نال بیمار کربلا دے صدقے دے نال میرے مولا جتنے احباب بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر جتھے جتھے بھی نے میرے مولا سب نوں شفائے کلی عطا فرما میرے مالک جو پریشان حال نے انہاں دیاں پریشانیاں دور فرما جو مشکلات دے وچ نے انہاں دیاں مشکلات آسان فرما جو قرضدار نے مالک انہاں نوں قرضے تو نجات عطا فرما جو بے روزگار نے مالک انہاں نوں نیک اور اچھا روزگار عطا فرما سب دوستاں دے کاروبار رزق اندر خیر و برکت عطا فرما رزق حلال دے اندر وسعت عطا فرما مالک کسی دا محتاج نہ کریں اپنی جناب جو عطا فرما اور وسیع رزق عطا فرما لجپال کریم آقا دی عظمت دا صدقہ حسنین کریم مین دی شان عظمت دا صدقہ میرے مالک جتنے میرے بھائی بے اولاد نے مالک انہاں نوں صاحب اولاد فرما جو بیٹے دے خواہش مند نے مالک انہاں نوں زندگی والا بیٹا عطا فرما تمام بچیاں نوں اپنے والدین دا ادب اور احترام کرن دی توفیق عطا فرما جو بچے تعلیم حاصل کر رہے ہیں انہاں دے علم نصیب وچ فرما علم پڑھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرما تمام بچیاں بچیاں دے مقدر نیک فرما میرے مولا سب دے حالات تو بخوبی واقف ہیں مولا سب دے حال زار تے رحم اور کرم فرما میرے مالک سب دیاں دعاواں عرضاں اور التجاواں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما سب دوستاں دے گھراں دے اندر خیر و برکت عطا فرما سب دے گھراں نوں خوشیاں دا گہوارہ بنا اتفاق پیار محبت اور سکون قلبی عطا فرما میرے مولا ساڈے ملک پاکستان نوں استقامت نصیب فرما اندرونی بیرونی خدشات تو محفوظ فرما جو ظالم حاسد لوگ نے میرے مالک انہاں دے شر تو محفوظ فرما میرے مولا اے ملک تیری عطا ہے تو خود اس دی حفاظت فرما میرے مولا اسلام دا بول بالا فرما کفر نو نستو نابود فرما مسلمان جتھے بھی پریشانی دے عالم دے وچ نے مالک انہاں دی غیبانہ امداد فرما اور میرے مولا اپنی پناہ دے اندر رکھ میرے مالک علامہ صاحب دی عمر زندگی دراز فرما
انہاں دی صحت دے اندر علم دے اندر حلم دے اندر برکتاں عطا فرما میرے مالک انہاں نوں اپنے حفظ و امان دے اندر رکھ اے تیرے نبی دی دین دی خدمت کر رہے نے رات دن کوشاں نے میرے مالک انہاں نوں مزید استقامت عطا فرما اور بڑھ چڑھ کے لجپال کریم آقا دی دین دی اسی طرح خدمت کردے رہن میرے مالک انہاں دی عزتاں دے اندر برکتاں عطا فرما انہاں دے رزق دے اندر برکتاں عطا فرما انہاں نوں مزید بلندیاں اور عظمتاں عطا فرما میرے مالک انہاں نوں اپنی پناہ دے اندر رکھ میرے مالک تمام علماء دی حفاظت فرما میرے مالک علماء سڈا سنگھار نے میرے مالک انہاں نوں اپنے حفظ و امان دے اندر رکھ اور میرے مالک انہاں نوں استقامت عطا فرما مزید عزتاں تو سرفراز فرما اور میرے مالک جنہاں میرے دوستاں نے محفل پاک دا اہتمام کیتا انجمن کمیٹی دے جتنے بھی احباب نے میرے مالک جس محبت دے نال جس پیار دے نال انہاں نے محفل پاک دا اہتمام کیتا مولا خالص تن تیری رضا واسطے تینوں راضی کرن واسطے میرے مالک انہاں مسکیناں دی اے عاجزانہ کوشش کاوش حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما اور میرے مالک اپنی شان دے مطابق انہاں نوں اجر عطا فرما میرے مالک کسی نوں خوش کرن واسطے نہیں کسی واسطے نہیں تیری رضا واسطے انہاں نے سب کچھ کیتا ہے میرے مالک تو ہی اس دا اجر عطا فرمانا لے میرے مالک انہاں دوستاں دی عاجزانہ حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما اور اسی طرح میرے مولا اے حاضری سالانہ پیش کردے رہن میرے مالک کیونکہ تیرا ذکر تیرے حبیب دا ذکر پاکاں دا ذکر ایمان دی تقویت دا سبب بندا ہے جدوں اے علماء کرام گفتگو فرماندے نے اور اے سن اپنے اسلاف دیاں گلاں دسدے نے تے میرے مالک اے ساڈے ایمان نوں تقویت ملدی ہے میرے مالک اے سلسلہ انہاں دے نصیباں وچ فرمایا ہے انجمن دے کمیٹی دے ممبران دے میرے مالک انہاں دے نصیباں وچ فرمائی رکھنا اسی طرح اے اپنی غلامی پیش کردے رہن میرے مالک تمام حاضرین محفل دے حال تے رحم اور کرم فرما میرے مالک دور و نزدیک تو جتنے دوست احباب آئے نے سب دا آنا بہنا ذکر و اذکار کرنا اور سننا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما اور میرے مالک انہاں سب نو اپنی شان دے مطابق اجر عطا فرما پاکیزگی اور پاک دامنی عطا فرما میرے مولا نگاہ دی پاکیزگی سماعت دی پاکیزگی زبان دی پاکیزگی قلب اور روح دی پاکیزگی عطا فرما میرے مالک پاک دامنی عطا فرما مولا ساڈے دلاں نو نور مصطفیٰ دے نال روشن فرما اس دنیا اتے رہ کے آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما اور خاتمہ بالایمان نصیب فرما میرے مولا عزت علی زندگی اور ایمان علی موت عطا فرما میرے مالک قبر دے اندر اور حشر دے اندر لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرما میرے مولا ساڈیاں تمام تر دعاواں عرضاں اور التجاواں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما میرے مولا ساڈی عاجزانہ حاضری اپنی بارگاہ وچ قبول فرما الہی تبت من کل المعاصی باخلاص رجال الخلاصی اغثنی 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 یا غیاث المستغیثین بفضلک یوم یخاز بالنواسی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر ہم مغرق حزیدی سہلنا اشکالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی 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 لا سیف